جی، ایہہ خبر سن کے تہانوں بڑی خوشی تے حیرت ہوئے گی کہ افغانستان جیہڑا اوہ پاکستان توں اگے لنگھ گیا۔ اوہ اگے لنگھ گیا جی مالیات، فنانس اور کرنسی ریٹ which, کہ اج جیہڑا اک افغانستان the currency the rate ہے، یعنی کہ اک افغانی ہے، افغانستان the currency, اوہنوں افغانی کہندے، اوہناں دے روپے نوں۔ اک افغانی جیہڑا اوہ 1.5 پاکستانی روپے دے برابر ہو گیا۔ یعنی کہ پہلاں جیہڑا کسے ٹائم، کسے دور چ ہن 40-45 روپے بندے سی، پاکستان دا 1 روپیہ جا کے اودھر 45 روپیے بندا ہوندا سیگا۔ اوہ اج اک جیہڑا افغانی آ، اوہ پاکستان چ آ کے 1.5 روپیہ بن رہیا۔ تے اج the rate تسی اگر چیک کرو گوگل تے جا کے، تے اوہ اگے لنگھ گیا۔ پہلاں پٹھان ایدھر آؤندے سیگے تے ہن جیہڑے پاکستانی آ، ایہہ اودھر جایا کرن گے کم کرن واسطے۔ ایہہ سارا نظام دی حکمت عملی اور طالبان دی بہت بڑی کامیابی ہے کہ امارت اسلامی دا ایہو جیہا اسلامی نظام ہے، ایہدی برکت آ ساری کہ اوہ مالیات چ مضبوط ہوندے جا رہے، حالانکہ اوہناں نوں ہجے تک کسے نے تسلیم نہیں کیتا۔